اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقد قال امام جعفر صادق علیہ السلام حسین علیہ السلام عارفا بحقہ کتب اللہ تعالی فی اعلی العلین۔ امام جعفر صادق علیہ السلام فرمینے جو کوئی جیڑا بندہ امام حسین دی قبر دی زیارت کرے عارفاً بحق ہی اس دا حق پہچان کے معرفت نال زیارت کرے اللہ تعالیٰ کو اعلی العلین اچ جگہ عنایت فرمے سن۔ دوجے مقامات ایک بندہ جندنا علا بن مصعب ہے آدھے میں جناب امام صادق دی خدمت جو پیش ہویا تے میں آکھیا مولا امام حسین دی زیارت کرن دا ثواب کتنا ہے؟ امام فرمیندن اے میں روایت امام صادق پیا فرمیندے اے میں روایت میں امام باقر اپنے والد گرامی تو کی دی امام باقر علیہ السلام پہ فرمیندن میں یہ روایت اپنے بابے امام سجاد تو کی دیئے امام سجاد علیہ السلام فرمیندن میں یہ روایت اپنے بابے امام حسین تو کی دیئے تو امام حسین پہ فرمیندن میں جناب پیغمبر دی خدمت حاضر ہویا میں کہ نانا جان دسو میری زیارت دا ثواب کتنا ہے؟ پیغمبر گرامی نبیان دے سلطان حسنین دا نانا علی دا بھرا زہرا دا بابا پیا فرمیندے او میرا لخت جگر بیٹا حسین اگر کوئی بندہ میرے زندگی دے وچ میری زیارت کرے یا میری رحلت تو بعد میری زیارت فرماوے اگر کوئی بندہ جناب علی دی زندگی دے وچ اس دی زیارت فرماوے یا اس دی رحلت تو بعد اس دی قبر دی زیارت فرماوے او حسین میرا لخت جگر بیٹا اگر کوئی تیرے بھرا حسن دی زندگی دے وچ زیارت کرے یا اس دی رحلت تو بعد اس دی قبر دی زیارت فرماوے جناب پیغمبر فرمینے او حسین اگر کوئی بندہ تیری زندگی دے وچ تیری زیارت کرے یا تیری رحلت تو بعد تیری قبر دی زیارت فرماوے پیغمبر گرامی پہ فرمینے نبیان دا سلطان پیا فرمیندے میرے تے فرض ہے جو میں پیغمبر اس بندے دی زیارت کراں جیڑا تیری قبر دی زیارت فرمیندے گل اتھا موک نہیں گئی جناب پیغمبر کچھ اگا ٹورے تے فرمایا میرے تے فرض ہے پیا جو میں کو گناہ